تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ آستانہ عالیہ داتا حضور۔ زندہ باد۔ آستانہ عالیہ داتا گنج بخش۔ زندہ باد۔ مل کے بلند آواز سے پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جنی تعداد بیٹھی ہے، آواز گونجنی چاہیے۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ حق، مینوں ڈر نہیں زوالاں دا، ہو مینوں ڈر نہیں زوالاں دا، مینوں ڈر نہیں زوالاں دا۔ کیوں؟ میں تے، او میں تے نوکر ہاں زہرا دے لالاں دا۔ بلند آواز سے پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اللہ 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 اللہ۔ وگڑے سارے کم بناؤندا اللہ اے، وگڑے سارے کم بناؤندا اللہ اے، ماڑیاں دی گل بناؤندا اللہ اے، ماڑیاں دی گل بناؤندا اللہ اے۔ بولو اللہ اللہ۔ اللہ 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 اللہ۔ پتھر دے وچ کیڑے نوں کوئی فکر وی نہیں، پتھر دے وچ کیڑے نوں وی فکر نہیں، کیونکہ کر کر رزق پہنچاؤندا اللہ اے، کیونکہ کر کر رزق پہنچاؤندا اللہ اے، ماڑیاں دی گل بناؤندا اللہ اے، ماڑیاں دی گل بناؤندا اللہ اے، ماڑیاں دی گل بناؤندا اللہ اے۔ اللہ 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 اللہ۔ مینوں یاد توں کر، میں تینوں یاد کراں، مینوں یاد توں کر، میں تینوں یاد کراں۔ ہاں۔ دا اللہ اے، وچ قرآن وچ خود فرماوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ بولو اللہ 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 اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ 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 اللہ، اللہ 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 اللہ، اللہ اللہ۔ سوہنا اے دربار مدینے والے دا، سوہنا اے دربار مدینے والے دا، ویکھن چلیے گھر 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 مدینے والے دا۔ سوہنا اے او، ہر شے اوہدی سوہنی اے، سوہنا اے او، ہر شے اوہدی سوہنی اے۔ ہاں، سوہنا اے او، ہر شے اوہدی سوہنی اے۔ سوہنا اے او، ہر شے اوہدی سوہنی اے۔ سوہنا اے ہر یار مدینے والے دا، سوہنا اے ہر یار مدینے والے دا۔ ویکھن چلیے گھر مدینے والے دا، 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 ویکھن چلیے گھر مدینے والے دا۔ حسن حسین تے فاطمہ حیدر شیر خدا، حسن حسین تے فاطمہ حیدر شیر خدا۔ ہاں، حسن حسین تے فاطمہ حیدر شیر خدا، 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 حسن حسین تے فاطمہ حیدر شیر خدا۔ کھلیا اے گلزار مدینے والے دا، کھلیا اے گلزار مدینے والے دا۔ ویکھن چلیے گھر مدینے والے دا، ویکھن چلیے گھر مدینے والے دا، ویکھن چلیے گھر مدینے والے دا، ویکھن چلیے گھر مدینے والے دا۔ مدینہ سوہنا، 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 رل کے کہہ دیو ذرا۔ مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا، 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 مدینہ سوہنا۔ تسی طبیب او، میریاں نبضاں نہ ویکھو۔ تسی طبیب او، میریاں نبضاں نہ ویکھو، میں تے ہاں بیمار مدینے والے دا، میں تے ہاں بیمار مدینے والے دا۔ ویکھن چلیے گھر مدینے والے دا، ویکھن چلیے گھر مدینے والے دا، ویکھن چلیے گھر مدینے والے دا۔ ماشاءاللہ جی، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، تاجدار ختم نبوت۔ پڑھو۔ دیو، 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 ٹائم دیو۔ بڑی مہربانی۔ یہ آپ نے ساری چھوڑنا، کم از کم دو ہونے چاہیے۔ دو، اوہنوں چالو کر دیو، فیر دو سانوں دے دیو۔ بہت بہت شکریہ جناب محترم، اجازت دا وی شکریہ تے بہت بہت شکریہ۔ اور گنج بخش، گنج بخش فیض عالم مظہر نور خدا، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناکساں را پیر کامل، کاملاں را رہنما۔ داتا گنج بخش ہجویری دے در تے، اوہناں دے آستانے تے حاضر ہوئے ہاں۔ تمام لوگ جو اس وقت اس پرنور محفل دے وچ تشریف فرما نیں، میری اوہناں اگے گزارش ہے کہ اوہ قریب قریب آ جان، تاکہ ایہہ پیاری اور پرنور محفل اور سج جائے۔ تمام لوگاں اگے گزارش ہے کہ اوہ نزدیک نزدیک تشریف لے آون۔ بہت بہت شکریہ جی۔ جی، میں سب توں پہلے مبارکباد داں گا اور ایہہ ویہڑا جیہڑا سرکار دا ویہڑا سجایا ہے، جنہاں نے سجایا ہے، اوہناں تے اللہ تعالیٰ دی خاص رحمت ہے، سرکاراں دی خاص رحمت ہے۔ ایہہ محفل جیہڑی تہاڈے کول ایہہ بزم حاضر ہوئی ہے، حاضری دین واسطے، ایہہ جناب بلھے شاہ وارث شاہ قصور دی خاص بزم ہے۔ اس بزم نوں جناب جنہاں لوگاں نے دعوت دتی ہے، اس بزم دا مقصد کی ہے؟ سب توں پہلے مقصد سمجھی دا ہے کہ اس بزم دا کران دا مقصد کی ہے۔ اوہناں دی دلی آرزو جنہاں نے محفل کرائی، جناب خاص طور تے جناب لبا گجر صاحب، بھولا گجر صاحب، یونس گجر صاحب، یاسین گجر صاحب، توحید ولید گجر اور اوہناں دے برادران نوں میں تہہ دل نال شکر گزار ہاں اوہناں دا کہ اوہناں نے ناچیز نوں، یونس ساقی تے اوہدے دوستاں نوں، اوہناں دے فنکاراں نوں بلایا۔ میں اوہناں دا بہت بہت شکر گزار ہاں تے ایہناں بھائیاں دا مزید شکر گزار ہاں۔ اللہ تعالیٰ ایہناں تے اپنی رحمتاں فرمائے۔ ایہہ محفل ایصال ثواب جناب محمد حسین گجر صاحب واسطے منعقد کیتی گئی ہے۔ اللہ تعالیٰ اوہناں دے درجات بلند فرمائے، جنت چ اوہناں نوں اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے، فردوس بنی عطا فرمائے۔ جناب، اج دا ایہہ پروگرام، اج دی ایہہ محفل خاص طور تے ایہناں میرے ویراں نے جیہڑی منعقد کرا رہے نیں، ایہہ صوفیا کرام دے شاعراں دی، شعراء دی ایہہ محفل ہے۔ کلام اوہ پڑھیا جائے گا جیہڑا صوفیا کرام نے، خاص طور تے جناب سرکار بلھے شاہ، جناب میاں محمد بخش صاحب اور خاص طور تے سید وارث شاہ صاحب دا کلام تہاڈی خدمت چ پیش کیتا جائے گا۔ میں فیر سب اگے گزارش کراں گا کہ تمام دوستاں اگے گزارش ہے، خاص طور تے جناب لبا گجر صاحب جیہڑے انتظامیہ نیں اس بزم دے، اس سوہنی بزم دے، پرنور بزم دے، جناب لبا گجر صاحب، بھولا گجر صاحب، یونس گجر صاحب، یاسین گجر صاحب اور ایصال ثواب جنہاں نوں کیتا جا رہیا ہے محمد حسین گجر صاحب، اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرمائے اور جنت توں اعلیٰ اعلیٰ مقام عطا فرمائے۔ ولید توحید گجر برادران اگے میری گزارش ہے کہ اوہ تشریف لے آن۔ اج دی اس محفل چ پنجاب دے بہت بڑے وڈے فوک فنکار جناب عارف سلہری صاحب، قیصر رضا قصوری صاحب، سید رفاقت علی شاہ صاحب، ایہناں دا نال نال تعارف میں کراندا رہاں گا اور ایہہ کسے تعارف دے محتاج نہیں۔ جناب سید رفاقت شاہ صاحب سیداں دی ذات توں، سیداں دی لڑی چوں تہاڈی بزم چ تشریف لے آئے نیں۔ داتا دے دربار تے، داتا دے آستانے تے حاضر ہوئے آں۔ جناب بہت دوروں سیالکوٹ توں جناب سلہری صاحب تشریف لے آئے نیں تہانوں صوفیانہ کلام سنان لئی۔ بہت بہت دوروں ایہہ فنکار، پنجاب دے نامور فنکار تشریف لے آئے نیں، حاضر ہوئے نیں۔ اگر کسے کولوں، اگر ساڈے کولوں کوئی ہلکی پھلکی یا کوئی خاص غلطی ہو جاندی ہے تے اپنے مہمان سمجھ کے درگزر فرمانا۔ جی، میں سب توں پہلے جناب ہدایت قصوری صاحب بیٹھے نیں، ایہناں دا وی تعارف کراواں گا۔ جناب استاد رفاقت شاہ صاحب، استاد قیصر رضا صاحب، استاد سلہری صاحب، ایہہ بڑے فنکار تہاڈے سامنے موجود نیں۔ ایہناں نوں میں، واری واری ایہہ تہاڈے سامنے کلام پیش کرن گے اور میں ایہناں دا فیر تہے دل نال شکر گزار ہاں کہ جناب لبا گجر صاحب اور جناب بھولا گجر صاحب، یونس گجر صاحب، یاسین گجر صاحب، اوہناں نے محفل منعقد کرائی اور توحید ولید گجر برادران دا میں تہے دل نال شکر گزار ہاں۔ چلو جی، جناب سید رفاقت شاہ صاحب، ساڈی بزم دے بہت بڑے اک نامور فنکار اور پنجاب دے اک نامور فنکار۔ میں ایہہ مائیک اوہناں دی خدمت پیش کراں گا کہ اس بزم دا جیہڑا آغاز اے جناب سید رفاقت شاہ صاحب کرن، فیر اس توں بعد جناب چارے استاد حضرات جیہڑے تہانوں فوک فنکار، جیہڑے تہانوں صوفیانہ کلام سنان گے، اوہ واری واری کلام سنان گے۔ تے میں پہلے گزارش کراں گا جناب سید رفاقت شاہ صاحب اگے کہ اوہ اس محفل دا نظم و نسق سنبھالن تے بڑے احسن طریقے نال ایہناں دے دل دے وچ اپنی ایہو جیہی محبت پان کہ قصور سید بابا بلھے شاہ، سید بابا وارث شاہ دی اس بزم نوں یاد رکھن تے ایہناں دے محبت دا جیہڑا اسیں ایہہ پیغام پہنچانا اے، اوہ وی ایہناں تک پہنچان۔ جناب سید رفاقت شاہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حمداں ثناواں اس رب العزت دے پاک نام نوں، جیہڑا مالک اے، خالق اے، رازق اے، وارث کائنات اے، جیہڑا کریم اے، رحیم اے، جس دی شان عظیم اے۔ اس ذات دے نام توں آغاز، یقیناً جیہڑی ذات پتھراں وچ کیڑیاں نوں رزق پہنچاون والی ذات دے پاک نام توں آغاز کر رہے ہاں۔ تے سنے سنائے تہاڈے کلام نیں، صرف بندے ہی بدلے نیں۔ کلام تے تہاڈے آباؤ اجداد، کیونکہ گجر برادران سید وارث شاہ رحمۃ اللہ علیہ نوں بابے میاں محمد بخش صاحب عارف کھڑی شریف رومی کشمیر دی اولاد ہو تسیں سارے، تو سندے رہے ہو، صرف چہرے بدلے نیں، کلام اوہی اے، کتاب اوہی اے۔ تو میں صرف چند گھڑیاں دے واسطے، اس توں بعد یونس ساقی صاحب جیہڑے نیں اوہ اپنا کم کرن گے۔ نقابت دے اک اک منٹ دا میں ٹائم لواں گا، صرف اک اک منٹ میں پڑھاں گا۔ اوہدے بعد میرے بہترین فنکار عارف سلہری صاحب میرے کھبے پاسے بیٹھے نیں۔ اک ملک دا بہت بڑا بابے وارث شاہ سرائے وارث، بہت بڑا نام۔ ایہہ اوہ بندے نیں کہ جنہاں نے اپنے ایوارڈ نہیں گن سکدے کہ بابے وارث شاہ رحمۃ اللہ علیہ توں ایوارڈ ایہناں کنے لئے۔ دوسرے نمبر تے ساڈے کول قصور دی دھرتی توں ہدایت قصوری صاحب، بہت بہترین، بہت بہترین، جنہوں پڑھن والے سندے نیں۔ میرے ورگے ملک حنیف آف کوریاں والے کہ جنہیں اسیں آہنے کہ ساڈا دل کرے نا، جدوں اسیں ہیر سننی ہووے تے فیر اسیں ہدایت قصوری نوں سننے آں کہ ہدایت قصوری نوں سنیے۔ تو ایہہ وی کسے تعارف دے محتاج نہیں۔ قیصر رضا نواں چہرہ ایس ویلے قصور دھرتی دے وچ ابھردے ہوئے سرائے وارث نیں۔ تو میں تو ہن گل ایہہ وے کہ کی گل کرنی اے، میں تے ہن کھنگ سکنا یا سن سکنا واں، پڑھن والی گل تے مک گئی اے، لیکن فیر وی سائیاں دا صدقہ، وارثاں دا صدقہ پڑھنا واں تے جنا کو ہو سکے کوشش کرنا۔ لو جی جناب دی نذر۔ سب توں وڈی بات ایہہ کہ اس بزم، عارفانہ بزم سید وارث شاہ دے حوالے دے نال کلام تے یونس ساقی صاحب نے دس دتا۔ پنجاب اسپیشل چینل والے ساڈے کول موجود نیں اور اپنا ٹیم ورک لے کے آئے نیں۔ اس چینل نوں سبسکرائب کریا کرو۔ ایہدے وچ بڑے تے بڑے اچھے توں اچھے فنکار جیہڑے نیں سید وارث شاہ کلام پڑھن والے۔ تو بات ایہہ وے کہ اس بزم دے جیہڑے بانی نیں، لبا گجر صاحب، بھولا گجر صاحب، یونس گجر، بھا یاسین گجر صاحب، ایہہ جیہڑے نیں، اور ایصال ثواب چوہدری محمد حسین گجر صاحب دے ایصال ثواب واسطے اس محفل دا اہتمام کیتا گیا، جیہدے وچ ولید گجر صاحب تے توحید گجر صاحب ایہہ سر فہرست نیں، جنہاں نے اس بزم نوں سجاون واسطے دن رات اپنے وڈیاں نوں قائل کیتا اور سانوں اس جگہ دے اتے ملک پارک دے وچ، بلال گنج دے وچ، المشہور مولا بخش چوک، سردار چپل چوک، تو ایتھے ایہناں دی کاوشاں دے نال اسیں آئے ہاں۔ تو جناب دی نذر میں کر رہیا ہاں۔ اجازت ہے ولید جی۔ جیہڑی نبی نوں سد کے ربا عرش تے گل کیتی، جیہڑی نبی نوں سد کے ربا عرش تے گل کیتی، تے اوہناں پاک تحریراں دا واسطہ ای۔ حشر قرینہ عیب رسوا ساڈے تے بی بی زینب دے ویراں دا واسطہ ای۔ تے جیہڑیاں کربلا چوں پہن سجاد ٹریا، اوہناں کڑیاں زنجیراں دا واسطہ ای۔ سرِ محفل تے ربا کرم کر دے تے تینوں مکے دے پیراں دا واسطہ ای۔ تے جیہڑے چہرہ حضور دا ویکھدے رہے، جیہڑے کسے پاسے جناب ابوبکر صدیق بیٹھے نیں، کسے پاسے عمر فاروق بیٹھے نیں، کسے پاسے عثمان غنی بیٹھے نیں، کسے جگہ دے اُتے جناب مولا کائنات امام ولایت سر جھکا کے بیٹھے نیں، ہیں؟ تے اوہ خوش نصیب چہرے سن، تے جناب دی نذر کر رہیا میں۔ جیہڑے چہرہ حضور دا ویکھدے رہے، اگلی گل کراں، جیہڑے کندھے رسول دی کھیڈدے رہے، جیہڑے دوشِ نبوت تے کھیڈدے رہے، جیہڑے واللیل دیاں زلفاں نال کھیڈدے رہے، جیہڑے الم نشرح دے سینے تے کھیڈدے رہے، جیہڑے والضحیٰ دے مکھڑے نال کھیڈدے رہے، تے جیہڑے زانو رسول دی کھیڈدے رہے، تے اوہناں بخت بلنداں دا واسطہ ای۔ میں دوویں گلاں کر گیا، اصحاب دی وی کر گیا تے آل دی وی کر گیا۔ جیہڑے چہرہ حضور دا ویکھدے رہے تے اوہناں بخت بلنداں دا واسطہ اے، تے جیہدے نال بن گئی تطہیر چادر، اوہناں سچیاں تنداں دا واسطہ ای۔ تے جیہڑے کربلا وچ شہید ہو گئے تے اہل بیت فرزنداں دا واسطہ ای، تے ساڈے ساریاں تے ربا ہو راضی، اویس قرنی دے دنداں دا واسطہ ای۔ آخری رباعی توں بعد کلام وارث۔ کملی والیا وقت شفاعت ہووے، کملی والیا حشر میدان ہووے، کملی والیا حشر میدان ہووے، تے جھب دیاں وی یتیماں دا واسطہ اے۔ تے تیرے نام نوں جیہڑیاں لگدیاں نیں شاناں والیاں میماں، کرم کر دے تے تینوں آیا حلیمہ دا واسطہ اے۔ لو جی، کلام وارث کران والیو، اللہ تہانوں آباد شاد رکھے، مالک کائنات تہاڈے گھراں نوں روشن قیامت تک رکھے، اوہناں گھراں نوں مالک کائنات بد نظری توں محفوظ رکھے، جنہاں گھراں دے وچ ذکر حضور ہوندا ہے، میلاد حضور ہوندا ہے، جنہاں گھراں دے وچ ذکر اہل بیت ہوندا ہے، جنہاں گھراں دے وچ ذکر اولیاء کرام دا ہوندا ہے۔ تو سید وارث شاہ رحمت اللہ بیسیکل طور دے اُتے چشتیہ سلسلے دی لڑی دے چشم و چراغ نیں۔ تو میں آغاز کرن لگا، کیونکہ کیونکہ ایتکاں مینوں حکم ہویا سی یونس ساقی صاحب دا کہ شاہ جی تسیں حمد پڑھنی ہے۔ تو جناب، اول حمد، اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام تارن والا۔ تے کسے میدان نہیں، نہیں ہاردا۔ تے اول حمد خدا دا ورد کریے، تے عشق کیتا سو جگ دا مول میاں، پہلاں آپ ہی رب نے عشق کیتا۔ او تے معشوق ہے نبی رسول میاں، تے عشق فعل ہے رب دی ذات فاعل، تے عاشق اوس دے سب مفعول میاں، ہے سی عشق ظہور ہے عشق سارا۔ او تے عشق ہوسی آ سدا معمول میاں۔ تے عشق پیر فقیر دا مرتبہ ای، مرد عشق دا کھلا رجول میاں۔ عشق واسطے رب حبیب اتے تے کیتا آپ فرقان نزول میاں۔ تے پڑھیا علم، پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی۔ تے باجھ عشق نجات نہ مول میاں، پڑھیا علم نہ رب دی اوئے لوکو تم ہووے۔ او تے اکو عشق دا فرف معقول میاں، تے باہروں بھیس فقیری والا، تے اندروں او دنیا داری، در در دی گردوری کردے اتے ٹکر دے پٹواری۔ تے درجہ عشق ہے عاشقاں صادقاں دا، تے کردے عشق نی مرد مقصود ملدا ہے، تے جھیڑے ہور نی طول فضول میاں۔ تے بھاویں زہد عبادتاں لکھ ہوون، تے عشق باجھ نجات نہ مول میاں، عاشق سدا زندہ اوئے خوشیاں نال رہندے، تے کدی ہو نہ بہن ملول میاں۔ تے کھلے تنہاں دے باغ قلوب اندر، تے جنہاں کیتا ہے عشق قبول میاں وارث عاشقاں تے، او کرم رب دا اے۔ تے جنہاں کیتا ہے عشق حصول میاں۔ لو جی، میں اپنے ٹائم دے اُتے پڑھاں گا۔ تو میں ساڈے کول محترم جناب، بہت بڑا اک پنجاب دا نام، میں سید زادہ ہو کے وی اوہدی تعلیم، اوہدی تعریف اور اوہدی تعظیم اور اوہدی میں عزت کرنا اس واسطے کہ اوہ میرے بابے دا کلام پڑھدے نیں۔ اوہ سید وارث شاہ رحمت اللہ علیہ دا، بابے بلھے شاہ رحمت اللہ علیہ دا کلام پڑھدے نیں۔ میں اس واسطے، بے شک میں ذات توں، ذات اللہ دی ہے، اگر اس توں بعد ہے تے سادات ہے، نبی دا گھرانہ ہے۔ میں ایہدے باوجود، ہون دے باوجود وی اس بندے دا احترام کرنا واں اور جنہوں میں بلان لگا واں۔ تو بہت بڑا نام میرے محترم جناب عارف سلہری صاحب، سیالکوٹ چونڈہ گل والے توں ساڈے کول بلاوے تے تشریف لے آئے نیں۔ میں گزارش کراں گا، عارف سلہری صاحب اگے آؤ۔ میں آ گیا۔ ہیلو۔ اچھا۔ ہیلو۔ جناب استاد سلہری صاحب، عارف سلہری صاحب دے نام توں مشہور نیں۔ ایہہ اوہ فنکار نیں جنہاں نے پنجاب دے وچ سید وارث شاہ دے کلام چ خاص دنیا توں، پنجاب توں، پاکستان چ سب توں زیادہ انعام لئے نیں۔ ایہہ خاص طور تے جناب توحید بھائی دی دعوت تے ایتھے تشریف لیائے نیں تے تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ اور جناب استاد، تہاڈا وی بہت بہت شکریہ۔ اور پنجاب سپیشل جیہڑا اس پروگرام نوں لائیو دکھا رہیا ہے اور پوری دنیا اس پروگرام نوں دیکھ رہی ہے، انہاں دا وی بہت بہت شکریہ کہ اوہ اس بزم تے تشریف لے آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری طرف سے سارے دوستاں نوں السلام علیکم۔ صوفیانہ کلام جیہڑا درس پیر بلھے شاہ اور سید وارث شاہ صاحب نے دتا ہے، جیہڑا قصہ ہیر تے رانجھے دا سید وارث شاہ صاحب نے لکھیا ہے، گل روح تے بت دی ہے۔ ہیر روح اے، رانجھا کلبوت اے، سہتی دا کردار اے، سہتی موت اے۔ وچ ایالی دا کردار بابے وارث شاہ صاحب نے لکھیا، ایالی منکر نکیر اے۔ سیدے کھیڑے دا ذکر بابے وارث شاہ نے لکھیا، سیدا کھیڑا عزرائیل اے۔ قاضی دا وچ بیان اے، قاضی اک شرع شریعت اے۔ بال ناتھ پیر و مرشد ہادی پیشوا۔ تے سارے دوستاں نوں اور میاں محمد بخش دا کلام وی سناواں گے، پیر بلھے شاہ دا اور سید وارث شاہ دا۔ تے سید وارث شاہ دی اک چھوٹی جہی رباعی توں، اس توں بعد میاں محمد بخش۔ اجازت جی۔ حضرت حسن حسین دی اے ذات اعلیٰ، علی شیر خدا دے شیر دوویں۔ لخت جگر رسول بتول جائے۔ عاشق رب دے مرد دلیر دوویں۔ تے دوہتریاں دوہتروان حبیب خدا دے نیں۔ اچی جد دے وڈے وڈیر دوویں۔ رب پاک آیت قدسی بھیج دتی۔ او تے ہوئے شرک توں پرے پرے دوویں۔ تے جنہاں کدی سوال نہ رد کیتا، وکھرا مولا کئی ویر دوویں۔ منزل عشق دی وچ مقصود ملدا۔ او تے جھیڑے ہور نی تول فضول میاں۔ تیغ عشق دی نال شہید ہوئے۔ ایہہ تیغ عشق دی نال ہوئے شہید ہوئے۔ تے کٹھے ظالماں موذیاں کیر دوویں۔ او گنج ظاہری باطنی دولتاں دے، او تے ہوئے وچ میدان دے ڈھیر دوویں۔ عارف کھڑی میاں صاحب لکھدے نیں، سیخ اتے مکھن پکاؤنا تے ڈاڈھا اوکھا کم اے۔ او بچڑے دے کے دین بچاؤنا، اتے سخی حسین دا کم اے۔ او بچڑے دے اوئے بچڑے دے کے او دین بچاونا، اتے سخی حسین دا کم اے۔ تے قوت ہندیاں زور نہیں لائے، تے بیٹھے نے من رضائی۔ او دنیا اتوں پیاسے ٹر گئے، او دین دنی دے سائیں۔ او دنیا، اے دنیا اتوں پیاسے ٹر گئے، اتے دین دنی دے سائیں۔ تے تیغ عشق دی نال شہید ہوئے، تے کٹھے ظالماں موذیاں گھیر دوویں، گنج ظاہری باطنی دولتاں دے۔ ہوئے تے ہوئے وچ میدان دے او ڈھیر دوویں۔ تے درجے پاک شہادت دے او رب بخشے، عالی قدر تے چنگ چنگے دوویں۔ روز حشر دے امتیاں عاصیاں دے، ہوئے تے بخشش واسطے ہون اگیر دوویں۔ تے مہربان تمامیاں مومناں دے، تے مددگار نے سانجھے سویر دوویں۔ او حل مشکلاں وارثا کل کردے، ہوئے تے ہتھوں ہتھ نہیں لاوندے او دیر دوویں۔ ٹھیک ہو گیا۔ ہجر تیرا جے پانی منگے تے میں کھوہ نیناں دے او گیڑا اوئے دل کردا اے تینوں کول بٹھا کے۔ اج درد پرانے او چھیڑاں، او دل کردا تینوں کول بٹھا کے۔ اج درد پرانے چھیڑاں۔ او جے ویکھاں میں او امبلاں ولے تے کجھ نہیں میرے او پلے۔ او جے ویکھاں او تیری رحمت ولے، او یارو بلے بلے، اے بلے۔ جے ویکھاں، ہاں، جے ویکھاں تیری رحمت ولے، او یارو بلے بلے، اے بلے۔ پڑھی پڑھی عالم فاضل ہویا، کدی اپنے آپ نوں پڑھیا ای نہیں۔ ایویں نس نس وڑنا مندر مسیتیں، تے کدی من اپنے وچ وڑیا ای نہیں۔ ایویں روز شیطان نال لڑنا ویں، تے کدی نفس اپنے نال لڑیا ای نہیں۔ بلھے شاہ اسمانی اڈدیاں پھڑنا ویں، تے جیہڑا گھر بیٹھا اے اوہنوں پھڑیا ای نہیں۔ او ذاتاں دا توں مان کریں نا۔ اوئے ذاتاں دا توں مان کریں نا، تے کڈھ دے سب بھلیکھے۔ او بلھے ورگے، اوہ گھر کنجراں دے۔ تے سودا ڈھوندے ویکھے تے مہربان توں میاں اوئے مومناں دے۔ تے مددگار نیں سنجھ سویر دوویں۔ تے حل مشکلاں اوئے وارثا کل کردے۔ تے ہتھوں ہتھ نہ لاون دے اوہ دیر دوویں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جناب استاد سلہری صاحب، عارف سلہری صاحب سن۔ ایہہ جناب عارف سلہری صاحب سن۔ اس توں بعد میں جناب دعوت دیاں گا قیصر رضا صاحب نوں کہ اوہ تہاڈے سامنے صوفیانہ کلام پیش کرن۔ لیکن اوہدے توں پہلے میں جناب لبا گجر، بھولا گجر، یونس گجر، یاسین گجر اگے گزارش کراں گا کہ اوہ سٹیج تے تشریف لیان، تاکہ اس محفل دا جیہڑا ہے باقاعدہ آغاز تے ہو چکا ہے، اس محفل نوں شان مل سکے۔ جناب لبا گجر، بھولا گجر، یاسین گجر، ولید اور توحید گجر برادران اگے میری گزارش ہے کہ اوہ سٹیج تے تشریف لے آون، اور تمام دوستاں اگے گزارش ہے کہ اوہ ذرا قریب لے آن، تاکہ صوفیانہ کلام دی ایہہ پرنور محفل تہاڈے سامنے آن لائن چل رہی ہے۔ پنجاب سپیشل دا بہت بہت شکریہ، اوہ تشریف لے آئے۔ اوہ اس محفل نوں پوری دنیا تے پورے پنجاب چ دکھا رہے نیں۔ جناب قیصر رضا صاحب قصور دے اک ابھردا ہویا نوجوان ستارہ تہاڈے سامنے کلامِ وارث اور صوفیانہ کلام پیش کرن گے، جناب قیصر رضا صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوست، بزرگ، میرے عزیز، میرے بھائی، سب نوں میری طرفوں السلام علیکم۔ تھوڑا ساؤنڈ بھائی سیٹ کر دے۔ اور میں شکر گزار ہاں پنجاب سپیشل چینل دا، جنہاں نے سانوں اس پرنور محفل تے مدعو کیتا۔ اور سب توں پہلے میں حاضری اپنی پیش کراں گا کلام بابا بلھے شاہ سرکار رحمۃ اللہ علیہ توں، کیونکہ قصور دی دھرتی تے اک واحد درویش فقیر سید ہویا کہ جنہے اپنے ناں دا ڈنکا وجایا۔ اور میں کلام پڑھنا اور تسیں سننا۔ تے فنکار دی پتہ اودوں ہی لگدا ہے کہ جدوں اگلے پنڈال والے سنن والے ہون، ٹھیک ہے؟ نہیں تے فنکار نوں خود نہیں پتہ لگدا کہ اوہ کی پڑھن ڈیا، ٹھیک ہے؟ تے اک رباعی ہے بابا بلھے شاہ سرکار دی، تے ایتھوں میں چیک کر لینا کہ مینوں کنے کو سندے پئے نیں۔ کیا بات، کیا بات۔ رب تے بندے دی، ذات ہے اکو، لفظ میں پڑھے آ، رب تے بندے دی ذات ہے اکو۔ کیویں؟ جیویں کپڑے دی ذات ہے روں، کپڑے دے وچ روں اے لکیا، ایہناں وچ بندے دے توں۔ ہو آپے بولے تے آپ بلاوے، آپے کرنے ہو بلھے شاہ نوں جد کامل مرشد ملیا، تے نہ میں رہی نہ توں۔ بلھے شاہ نوں جد کامل مرشد ملیا، تے نہ میں رہی نہ توں۔ تے بیٹھا ہووے جے شاہ عنایت اگے، بلھا لاہ کے ہار شنگار نچے۔ پتھر پگھل کے کیوں نہ ہووے پانی، تے جد یار دے سامنے یار نچے۔ ملے تار نال تار تے ہوئے ناچ ہوندا، تے او ناچ کیہدا جیہڑا بے تار نچے۔ شمک اگے بلھا نچیا سی، تے اگے بلھے دے کئی ہزار نچے۔ شامی اک اگے بلھا نچیا سی، تے اگے بلھے دے کئی ہزار نچے۔ شامی اک اگے بلھا نچیا سی، تے اگے بلھے دے کئی ہزار نچے۔ ہوئے رب رب کردیاں بڈھڑے ہو گئے۔ کون؟ اتے ملاں پنڈت سارے۔ رب دا کھوج کھرا نہ ملیا، تے ایویں سجدے کر کر ہارے۔ رب تاں تیرے ہوئے اندری وسدا۔ کیویں؟ جیویں وچ قرآن اشارے، بلھے شاہ رب اوہناں نوں ملدا، تے جیہڑا یار توں تن من وارے۔ بلھے شاہ رب اوہناں نوں ملدا، تے جیہڑا یار توں تن من وارے۔ بلھے شاہ رب اوہناں نوں ملدا، تے جیہڑا یار توں تن من وارے۔ اور فقیر دی بات کی اے؟ جیہڑے لوک کسے فقیر تے، کسے پیر تے ایمان نہیں رکھدے، انہاں واسطے۔ جتھے جتھے فقیر دی نظر پے گئی، تے سونہہ رب دی کلاں سوار گئی اے۔ جتھے جتھے فقیر دی نظر پے گئی، تے سونہہ رب دی کلاں سوار گئی اے۔ چنگا ہویا محبوب دی پاک ہستی تے میری ہستی دی مستی نوں مار گئی اے۔ تے لا کے پیار دی یار دے ہوئے نال بازی، تے جتی او سمجھو جیہڑی ہار گئی اے۔ سچ دساں دیوانیاں، مینوں رب دی سونہہ، تے سانوں نظر فقیر دی تار گئی اے۔ سچ دساں دیوانیاں، رب دی سونہہ، تے مینوں نظر فقیر دی تار گئی اے۔ جناب لبا گجر صاحب، انہاں دے برادران اگے میری گزارش ہے کہ او سٹیج تے تشریف لے آؤن۔ اے تن میرا کنگھی ہووے، اے تن میرا کنگھی ہووے تے میں زلف محبوب دی واہواں۔ جناب، تہاڈی گزارش ہے کہ جیہڑا فنکار ہے، اوہنوں کسے پیسے دی بھکھ نہیں ہوندی، اوہ صرف تہاڈی داد دا بھکھا ہوندا ہے۔ جنی دیر تک تہاڈی داد، تہاڈی دلچسپی، تہاڈی محبت اوہدے نال شامل رہے گی، اوہ تہاڈے اگے گاندا رہے گا، تہاڈے اگے محبت دے نال۔ ایہہ ذرا سپیکر نوں کرنا پڑے گا۔ اوہ تہاڈے اگے گاندا رہے گا، تہاڈے اگے بولدا رہے گا۔ جس وقت محفل دا اک انتظام، اک دلچسپی سامنے معیوب نظر آندی ہے، پھر فنکار جیہڑا ہے، اوہدے کول وی پڑھیا نہیں جاندا۔ میری تمام گزارش ہے تمام دوستاں اگے کہ اوہ سٹیج دے قریب لے آون اور انتظامیہ جناب لبا گجر صاحب اور اوہدے ساتھی، انہاں اگے گزارش ہے کہ اوہ سٹیج تے تشریف لے آون۔ سرکار لکھدے نیں، اے تن میرا کنگھی ہووے تے میں زلف محبوب دی واہواں۔ اے تن میرا کنگھی ہووے تے میں زلف محبوب دی واہواں، پوش میرے دی بن جائے جتی تے میں سوہنے دے پیریں ہوواں۔ جے سوہنا میرے دکھاں تے راضی، جے سوہنا میرے دکھاں تے راضی تے میں سکھ نوں چلھے پاواں۔ غلام فریدا جے مل جائے سوہنا تے میں رو رو حال سناواں۔ تمام دوستاں اگے گزارش ہے کہ جناب قیصر رضا صاحب تہانوں مزید صوفیانہ کلام سنان گے اور لبا گجر، یاسین گجر اور ان دے ساتھی برادران اگے گزارش ہے کہ اوہ تشریف لے آؤن۔ جناب قیصر رضا صاحب۔ اور میاں صاحب سرکار رحمت اللہ علیہ لکھدے نیں، وارث شاہ سرکار رحمت اللہ علیہ نے اک جگہ تے لکھیا کہ ہور شاعراں چکیاں چوتیاں نی، ہور شاعراں چکیاں چوتیاں نی، گلا پیسیا وچ خراس دے میں، سمجھ لین عقل غور فکر کر کے، بھیت رکھیا وچ لباس دے میں۔ تے اوتھے میاں صاحب رحمت اللہ علیہ سرکار دی قلم اٹھدی اے۔ میاں صاحب کہندے نیں، وارث شاہ سخن دا وارث، ہو نیندے کون انہاں نوں، حرف ایہدے تے انگل ترنی تے نہیں مجال سانوں۔ ہو پھڑ ونجھلی بدل وے ماہیا، پھڑ ونجھلی بدل، ہو تقدیر رانجھنا، تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا۔ ہو پھڑ ونجھلی بدل وے ماہیا، پھڑ ونجھلی بدل وے ڈھولا، پھڑ ونجھلی بدل، تقدیر رانجھنا۔ تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا، ہو پھڑ ونجھلی بدل، تقدیر رانجھنا۔ تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا، ہو پھڑ ونجھلی بدل۔ اور بہت قابل غور شعر ہے۔ ہوئے اکھاں تینوں تکیا تے ہو گئیاں تیریاں، اکھاں تینوں تکیا تے ہو گئیاں تیریاں، میریاں تے ساہواں ہن رہیاں نہیں او میریاں، میریاں تے ساہواں ہن رہیاں نہیں او میریاں۔ ہو میں تاں ازلاں توں تیری، وے میں تاں ازلاں توں تیری ہاں جگیر رانجھنا۔ تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا، ہو پھڑ ونجھلی بدل۔ ہو مجھیاں دا چاک نہیں، وے جگ تیرا چاک اے، مجھیاں دا چاک نہیں توں۔ ہاں، تارو ندیاں، مارو بیلا، تے جتھے مجھیاں چھڑ کے گئیاں، جت ول وحدت ونجھلی وجدی، تے مجھیں اوس پتن نوں گئیاں۔ تے جنہاں نہ سنیا سڈ ماہی دا، او تے چوراں نے کھس لئیاں۔ غلام فریدا، او کدی خیر نی ولیاں، تے جیہڑیاں بن چھیڑو چھڑ گئیاں۔ مجھیاں دا چاک نہیں، وے جگ تیرا چاک اے، مجھیاں دا چاک نہیں توں، وے جگ تیرا چاک اے، دنیا دا روپ تیرے جوڑیاں دی خاک اے۔ دنیا دا روپ تیرے جوڑیاں دی خاک، وے تیرے پیراں وچ ہووے گی اخیر رانجھنا، وے تیرے پیراں وچ ہووے گی اخیر رانجھنا۔ تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا، او پھڑ ونجھلی بدل۔ رانجھن ڈھونڈن میں چلی تے مینوں رانجھن ملیا نہیں۔ رب ملیا اوتھے رانجھا نہ ملیا، تے رب رانجھے جیہڑے وی نہیں۔ ہوئے بھلا ہووے رانجھا وے عرشاں دے عرشاں دے تارے دا بھلا ہووے رانجھیا وے، عرشاں دے لاڑے دا راج نے دسیا اے، تخت ہزارے دا، ہاں، راج نے دسیا اے، تخت ہزارے دا۔ ہو سچے پیار دے گواہ وے ڈھولا، سچے پیار دے گواہ وے ماہیا، سچے پیار دے گواہ۔ او پنج پیر رانجھنا وے ڈھولا، سچے پیار دے گواہ۔ او پنج پیر رانجھنا، تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا، او پھڑ ونجھلی بدل او تقدیر رانجھنا، تیری ونجھلی تے لگی ہوئی ہیر رانجھنا، او پھڑ ونجھلی بدل۔ ماشاءاللہ جی، جناب قیصر رضا، اللہ تہاڈی زبان چ تاثیر عطا فرمائے۔ نہ میں حسن جوانی مانی تے نہ میں ریشم وڈھ ہنڈایا۔ نہ میں حسن جوانی مانی تے نہ میں ریشم وڈھ ہنڈایا۔ نہ میں پگ بابل دی نوں اڑی رو کوئی داغ سی بھیڑا لایا۔ نہ میں وچ کرینجنا بہہ کے کوئی گیت شگناں دا گایا۔ اک عیب سی میں کر بیٹھی ایسی، جیہڑا دیوں رانجھے سنگ لایا۔ جناب پیر سید رفاقت شاہ صاحب اپنی محبت بھری آواز دے نال اور محبت بھرے انداز نال سید جناب بابا بلھے شاہ دی لڑی دے چشم و چراغ جناب سید پیر رفاقت شاہ صاحب تہاڈے سامنے کلام محبت پیش کرن گے جی۔ بہت شکریہ انہاں دا اور پنجاب سپیشل ساڈا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ کہندے نیں گل ول ہووے لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ گل ول ہووے لکھاں ول ہوندے، گل والیاں نوں گل رڑک جاندی۔ مجنوں ہا مارے وچ جنگلاں دے، تار لیلاں دے بنگلے کھڑک جاندی۔ تے سر تال دی نہیں پرواہ ایتھے، سینے عشق ہووے اگ بھڑک جاندی۔ مر گئی اڈیک سردار سائیاں، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ تو گلاں دو ہی ہوندیاں نیں، اک گل اوہ ای اے جیہڑی انسان نوں خوش کر دیندی اے، جیہڑی برادری نوں میل دیندی اے، اک اوہی گل ہوندی اے جیہڑی برادری نوں نکھیڑ نکھاڑ دیندی اے۔ تو گل ایہہ وے کہ اوہ کہندے نیں، اک گل سوار دی کم وگڑے، کہوندڑے کم وگاڑ جاندی۔ اک گل سوار دی کم وگڑے، کہوندڑے کم وگاڑ جاندی۔ اک گل انسان دا قرب کردی، اک جتیاں ہیٹھ لتاڑ جاندی۔ اک گل انسان دا قرب کردی، اک جتیاں ہیٹھ لتاڑ جاندی۔ اک گل سن کے مجلس خوش ہووے، اک گل کلیجڑے ساڑ جاندی۔ اک گل سن کے مجلس خوش ہووے، اک گل کلیجڑے ساڑ جاندی۔ اک گل سجن کردی دشمناں نوں، اک پیاریاں دے پیار پاڑ جاندی۔ اک گل سجن کردی دشمناں نوں، اک پیاریاں دے پیار پاڑ جاندی۔ اک گل دو سراں نوں میل دیندی، اک گل وچھوڑ وچھاڑ جاندی۔ اک گل دو سراں نوں میل دیندی، اک گل وچھوڑ وچھاڑ جاندی۔ اک گل دی لگن چا، اک روندیاں گل ہسا دیندی، اک روندیاں گل ہسا دیندی، اک غماں دے ویلنے واڑ جاندی۔ اک گل برادری نال میلے، اک گل نکھیڑ نکھاڑ جاندی۔ اک گل برادری نال میلے، اک گل نکھیڑ نکھاڑ جاندی۔ اک گل توں ہون آباد جھگے، اک وسدے گھر اجاڑ جاندی۔ اک گل برادری نال میلے، اک گل انسان دا قرب کردی، اک جتیاں۔ تو جناب دی نذر، میں میاں صاحب نوں تے سید وارث نوں اگے پچھے ٹورنا۔ بابا وارث، بابا بلھے شاہ جیہڑے میاں محمد بخش صاحب نیں، تہاڈا دادا، اوہ دسے گا کہ بابے نے آکھیا کی اے۔ تو میں ڈولی پڑھن لگا تے دوواں نوں بزرگاں نوں کٹھیاں ٹورنا اے۔ بابا جیہڑے نیں وارث دے قدماں اتے قدم رکھدے ہوئے مگر ٹرے آؤن گے میاں محمد بخش صاحب۔ اور میں تہانوں مقام دھی دسن لگا کس طرح ہیر اے۔ ڈولی تے نہیں، ایہہ جنازہ ہے۔ بیسیکل طور دے اُتے وارث شاہ دا بولنا، بھیت اندر دانشمند نوں غور ضرور یارو۔ تے بنا جان پچھان دے کون سمجھے بولے بولیاں جو وارث شاہ میرا۔ تو گل ایہہ وی کہ ہے تے جنازہ ہے، تو جناب دی نذر۔ دو جنجاں ڈٹھی، ایہہ اس وقت دی گل ہے، چمرو پور توں اک جنج چڑھی، چمرو پور توں اک جنج چڑھی تے اوہنے واڑے گجراں دے جانا سی جلو ول۔ تے اس وقت دے وچ نہ ٹیلی فون سن، نہ موبائل سن، نہ تار سی، کوئی سسٹم نہیں سی۔ جیہڑی چمرو پور توں جنج چڑھی، اوہنوں ایہہ نہیں سی پتہ اس پنڈ دے وچ فوتگی ہو گئی ہے۔ ایدھروں واجے وجدے جا رہے نیں، جنج پنڈ دے وچ، واڑے گجراں دے وچ انٹر ہو رہی ہے تے اودھروں جنازہ پنڈ چوں نکل آیا باہر۔ تو دوواں جنجاں دا آہمو سامنا ہو گیا۔ تو جناب دی نذر۔ دو جنجاں ڈٹھیاں، گل دسن توں پہلے، اک ویکھ کے دوجی رک گئی۔ اک کہاراں تے دوجی موڈھیاں تے، لجپالی دی حد مک گئی۔ تے اک جنج وچ گونج ہئی ڈھول تے واجیاں دی، اک کلمے درود رک گئی۔ اک جنج رہی راتیں سیج تے جشن منیندی، او اک قبرستان چ ڈھک گئی۔ تے تیڈے وطن دی بلے بلے سن کے پکھی واساں جھگیاں لائیاں۔ تیڈا ککھ جتنا نقصان نہ تھیسی، تے ہو ناراض نہ وطن دیا سائیاں۔ جنازہ چکدے کیہڑی دیر لگدی اے؟ ہو کلے چار پٹیندیاں کیہڑی ڈھل لگدی، اساں کوٹھیاں کوئی نئیں پائیاں۔ ایویں شاکر مان زمیناں دے، او کسے سر تے کوئی نہیں جے چائیاں۔ تو جناب دی نذر، ڈولی چڑھدیاں ماریاں ہیر چیکاں، تے مینوں لے چلے بابلا، لے چلے وے، مینوں رکھ لے بابلا، ہیر آکھے۔ ہو تے ڈولی گھت کہار رے لے چلے وے۔ وارث دی زبان وچ ایہہ وے تے میاں صاحب دی زبان وچ کی ہے؟ دھکے ٹھڈے او کھاندیاں رہنا تے دھیاں دیاں تقدیراں، دھیاں نوں گھلنا پردیس وے بابل، تے پتراں نوں دینا جاگیراں۔ تے میں تیری نہیں جمی بابل، تے کیوں کیتی آ گزری بیتی؟ پتراں نوں وے بابل توں وارث سمجھے تے دھی لاوارث کیتی۔ تے میرا آکھیا کدے نہ موڑدا سیں، تے او سمیں بابل کتھے گئے چلے وے، تیری چھتر چھاں وے بابل رکھ وانگوں۔ او تے گھڑی وانگ مسافراں بہہ چلے وے۔ تے دھی کی آہندی، دھی زبان تے کی اے؟ راج نی منگدی، داج نی منگدی، تے نہیں او منگدی وے مجھاں گاواں، دے چھڈ بابل وے دھی اپنی نوں، تے پیار دیاں ٹھنڈیاں ٹھنڈیاں آ چھاواں۔ فیر دھی کہندی اے، میں تیری آں لاڈلی۔ چھوٹے ہوندے تے مینوں بڑا چکدا سیں، بڑا پیار کردا سیں، ہیں؟ تے دھی آہندی اے، میں تیری ساں لاڈلی بابل، تے توں لکھاں لاڈ لڈائے، رہن دے ایسے وے مینوں گھر وچ بابل، تے نہ گھلیں دیس پرائے۔ تے چار دن نہیں رج آرام پایا۔ دھیاں پتر وی ویاہندے رہ گئے آں، آ کوٹھے ہی بناؤندے رہ گئے آں۔ گرمی نہیں ویکھی، دھپ نہیں ویکھی، چھاں نہیں ویکھی، گیلاں وچ پٹھے پاؤندے رہے آں، ڈنگر چاردے رہے آں، ڈنگراں نوں بنھدے رہے آں، پالا نہیں ویکھیا، چوندے رہے آں۔ تے ایہو ہی کجھ کیتا ہے، جیہڑا کرن والا کم سی، اوہ اسی کیتا کوئی نہیں۔ ہیں؟ تو چار دن نہیں رج آرام پایا، تے دکھ درد مصیبتاں سہہ چلے وے، سانوں بولیا چلیا وے بابل معاف کرنا، تے پنج روز تیرے گھر رہ چلے وے۔ تے تہاڈے بابے دی زبان چ کی آہندے نیں؟ تو میاں صاحب آہندے نیں، ہیلیوں دینا رزق توں مولا، تے دینا موت بہانے، بابل دا گھر چھڈ کے دھیاں، تے جا وسدیاں دیس بیگانے۔ تے پتراں والیو، بڑے مان کردے ہو، بڑا پتراں تے میرے پنج پتر نیں، شکر ہے میرے گھر دھی نہیں ہوئی، حالانکہ رب دی رحمت ہے۔ حضور نے فرمایا ہے، تو جناب دی نذر کر رہیا میں، پتراں والیو سن لو سارے، تے بے شک دھیاں مال پرایا، او دھیاں رب دی لوکو رحمت ہوندیاں، تے پاک نبی فرمایا۔ تے تینوں رب نوں سونپیا رجنا وے، او تینوں رب نوں سونپیا رجنا وے، تے اسی ظالماں دے وس پے چلے وے، جیہڑے نال خیال بابل اسار دیساں، تے خانے سب امید دے ایہہ ڈھے چلے وے۔ پتر نوں اک مجھ گھٹ دیو تے سنگھی تے انگوٹھ رکھ دیندا۔ پتر نوں اک مرلہ گھٹ دیو تے اوہ پیو دا جینا اوکھا کر چھڈدا۔ دھی اے، تالا زبان نوں لگا ہے، کچھ نہیں، جو بھراواں نے، جو پیو نے، ماں نے دے دتا، لے کے ٹر جانا۔ ساری زندگی بھیناں بھراواں دی خدمت کردے۔ تو پھر بھی اک وقت ہوندا، اوہ گھر دی سردار ہوندی ہے۔ پیو نے پیسے لیائے، دھیے رکھ لے۔ ماں نے آکھیا، دھیے سنبھال چھڈ۔ بھراواں نے آکھیا، رکھ چھڈ۔ تے اک وقت آؤندا دھی اس گھر دی چور ہو جاندی۔ بھرجائیاں منہ کڈھ کڈھ ویکھدیاں نیں کہ مائی نے کوئی دے تے نہیں دتا ایہنوں۔ اوہ فیر اک آنڈا وی جیہڑا اوہ ماں کول، اوہ گھر وچوں پچھ کے کھڑدی اے، کدی اوہ سردار ہوندی اے۔ تو جس ویلے جان لگدی اے، ڈولی نکلدی پنڈ دے وچوں، تے اک دعا دیندی اے اپنے بابل نوں تے کہندی اے، وسے تیرا دیس وے بابل، تے وسے محل اٹاری، آ لے مائے سانبھ لے کنجیاں، تے دھی چھڈ چلی سرداری۔ تے سیدے کھیڑے دی اج مکان ہوئی، تے روون پٹن کردے ہائے ہائے چلے وے، اساں فیر نہ آن کے بابل ایہناں گلیاں وچ کھیڈنا ای۔ تے بازی گھر والی کر کے ایہہ طے چلے وے، نال سئیاں دے پینگن گئی ساں، نال سئیاں دے کھیڈن گئی ساں، تے بھج گئیاں میریاں ونگاں۔ ماں ہوندی تے میں ہور چڑھاؤندی، تے پیو توں منگدی ای سنگاں۔ تے نہ رو اڑیے۔ ایہہ دنیا جیہڑی اے نا، ایہہ پیکے نیں، تے قبرستان جیہڑا اے نا، ایہہ سوہرے نیں، تے قبر جیہڑی اے، اوہ سس اے۔ تو میاں صاحب نے، عارف کھڑی شریف نے ایہدی ونڈ کیویں کڈھی اے؟ آہندے نیں، ساری عمر گزاری پیکے اتے اوڈک سوہرے جانا، ماں تیری لکھاں عیب نیں کجے۔ خدا دی قسم اے، ایتھے جنا مرضی عیبی بندہ ہووے، اوہدے کول ڈرنے، اوہنوں منہ تے آکھ ہی نہیں سکدے کہ تیرے چ بڑے وڈے عیب نیں۔ لیکن اوتھے جیہڑا اوہ منشی ہسپتال کول جیہڑا سوہرے نیں نا، اوتھے جس ویلے جانا تے سارا کجھ ہی۔ تو میاں صاحب آہندے نیں، ساری عمر گزاری پیکے اتے اوڈک سوہرے جانا، ماں تیری لکھاں عیب نیں کجے، تے سس قبر، سس اک کجے تے جانا۔ تے اک گناہ اوہی بابے تے مان کر کے تے آ کے گھریں سوں جاندے نیں، چلو ڈیری چ ہیگا ای ایہہ بولا کے۔ تے جدوں مر جاندا، آہندے نیں، فٹافٹ کرو، ایہنوں قبر دے حوالے کرو، ہن ایہنے ساڈا کجھ نہیں سوارنا، ختم ہو گیا کم۔ پٹھے پا کے آکھنا، ابا ہن توں بہہ تے اسیں چلے آں پئے شہر نوں۔ تے جدوں فوت ہو جاندا اے، تو آہندے نیں، ہن ایہنے کی کرنا اے؟ تو میاں صاحب دی زبان، عارف کھڑی شریف کہندے نیں، اک گناہ میرا ماں پیو ویہندا تے دیندا جے دیس نکالا، لکھ گناہ نی میرا مالک ویکھے اتے پردے پاون والا۔ تے پی جیہڑے قبراں چ گئے نیں، کدی واپس پرت کے آؤندے ویکھے جے نال بہہ کے حقہ پیندے ہوئے؟ تو میاں صاحب آہندے نیں، پینگھاں بہت ہلارے چڑھیاں اتے ترت زمین پر جھڑیاں، او کڑیاں بن جو او سوہریاں کھڑیاں، تے فیر نی پیکے وڑیاں۔ تے سیدے کھیڑے دی اج مکان ہوئی، تے روون پٹن کردے ہائے ہائے چلے وے، اساں فیر نہ آن کے بابل کھیڈنا ای۔ او تے بازی گھر والی کر کے ایہہ طے چلے وے۔ میری پڑھائی مکمل ہو چلی، آخری زبان دا لفظ، مقطعے تے میں آ گیا۔ جس ویلے، میں اگے وی گل کر چکا کہ دھی نوں جو دے دیو، اوہ بسم اللہ، اوہنے کوئی مطالبہ نہیں کرنا ہوندا کہ مینوں آہ فلانی چیز کیوں نہیں دتی۔ تو اوہ کہندی، بابل، میں تیرے گھروں تے کجھ نہیں لے کے چلی، کجھ میریاں چیزاں تیرے گھر رہ گئیاں نیں تے اوہناں نوں یاد رکھیں، تے میریاں یاداں ہی رہ جانیاں نیں، میں کوئی نہیں ایتھے رہنا، میں ٹر جانا۔ تو جناب دی میں نذر کر رہیا آخری لفظاں دی۔ چارے کنیاں میریاں وے بابل ویکھ خالی، تے اسے نال نہیں جے کجھ لے چلے وے۔ کوڑی دنیا تے شان گمان کوڑے۔ تو میاں صاحب دی زبان چ کی ہے؟ کی آہندی ہے دھی؟ آہندی ہے، چھنڈ چلی اج چارے کنیاں، تے ویکھ بابل ہتھ میرے پٹولے گڈیاں وے یاداں میریاں، تے بابل رہ گئیاں گھر تیرے۔ تے جان لگی میں کیوں نہ لوکو تے روواں تے کرلاواں، اک وچھوڑا مینوں ماں پیو والا تے دوجا بھین بھراواں۔ تے چارے کنیاں میریاں، ایہہ بلڈنگاں، پلاٹ، بینک بیلنس، ایہہ دنیا دا فریب دا کمایا ہویا سارا کجھ ہی ایتھے رہ جانا ای ہے۔ نال ککھ نہیں کھڑنا، نال اپنے اعمال ہی کھڑنے نیں۔ تو میاں صاحب نے آکھیا، مالاں والے اوہ سخی نہیں جے ہوندے، تے سخیاں مال نہیں ہوندا۔ ایتھے اوتھے اوہ دوویں جہانی، تے کدی سخی کنگال نہیں ہوندا۔ آخری گل جناب دی نذر، تو میں مائیک چھڈ دیواں گا، کیونکہ میرے پروگرام تسی ویہندے رہندے ہو چینل دے اُتے۔ ایہہ پنجاب اسپیشل والیاں دا شکریہ ہے کہ ایہہ مینوں ریلیز کردے رہندے نیں پوری دنیا دے اُتے، کدی سعودیہ توں، کدی کینیڈا توں، کدی امریکہ توں، برطانیہ توں، فرانس توں، جرمنی توں فون آؤندے رہندے نیں۔ تو جناب دی نذر، اک میں گل کر رہیا، گلاں بنا نہیں دلاں چ چھیک پیندے تے چھیکاں بنا نہیں موتی پروئے جاندے۔ گلاں بنا نہیں دلاں چ چھیک پیندے۔ مینوں تے ویسے اصغر صاحب نے آکھیا سی کہ اج ترنم چ سنانا ہے، لیکن میں تھکیا بڑا واں، تو راتی وی میں پڑھ کے آیا واں۔ تو جناب دی نذر، 1 لکھ روپے دا لفظ میں کہن لگا واں۔ ایہہ چن لو پھل، جیویں اگے منڈے آہندے ہن جی، اوہ چن چڑھے ہوئے کدی نہیں چھپدے۔ تو جناب دی نذر میں کر رہیا واں۔ گلاں بنا نہیں دلاں چ چھیک پیندے تے چھیکاں بنا نہیں موتی پروئے جاندے۔ او بنا پتراں جگ تے نہیں ناں رہندے، باجھ دولتاں دھوڑے نہیں دھوئے جاندے۔ تے کرماں باجھ نہیں کھیڈدے لال گودی، او جھولے پا نہیں جھول جھلوئے جاندے۔ تے خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، دکھاں باجھ وی رون نہیں روئے جاندے۔ تے دُدھاں باجھ نہ کھیر تمام پکے، او جاگاں باجھ نہیں دُدھ جموئے جاندے۔ دُدھاں باجھ نہ کھیر تمام پکے، جاگاں باجھ نہیں دُدھ جموئے جاندے۔ تے مجھاں باجھ نہیں پچدے رج کسے، مجھاں باجھ نہیں پچدے رج کسے تے بھیڑاں باجھ نہیں جے سجن ٹوہے جاندے۔ مجھاں باجھ نہیں پچدے رج کسے، بھیڑاں باجھ نہیں سجن ٹوہے جاندے، تے بلداں باجھ نہیں جاندے کھوہ گھیڑے، پیریاں بنا نہیں بیج ایہہ بوہے جاندے۔ بلداں باجھ نہیں جاندے کھوہ گھیڑے، تے پیریاں باجھ نہیں بیج وی بوہے جاندے، تے تیغاں باجھ نہ جان میدان جتے، بھائیاں باجھ ایہہ چھوہ نہیں چھوہے جاندے۔ تیغاں باجھ نہ جان میدان جتے، او بھائیاں باجھ ایہہ چھوہ نہیں چھوہے جاندے، تے موتاں باجھ نہ قبراں وچ ہون واسے، اصغری ویکھدے اوتھے موئے جاندے۔ موتاں باجھ نہ قبراں وچ ہون واسے، اکھیں ویکھدے او اوتھے موئے جاندے۔ تے جدوں بندے تے آن مصیبت بندی، انگ ساک اودوں سارے ہی۔ بھائیا، ساڈے نال تے وی پولیس مگر تیرے پھردی وی بنا ساڈے، اسیں نہیں تینوں گھر رکھنا۔ ہیں؟ توں اشتہاری ہویا، ساڈے وی جی پھڑ کے لے جے پولیس تے کون؟ اوہ آہندے نیں، بھیڑاں باجھ نہیں، جدوں بندے تے آن مصیبت بندی، انگ ساک اودوں سارے ٹوہے جاندے، تے قصوراں باجھ نہیں بندہ قصور مندا، رب باجھ نہیں عیب لکوئے جاندے۔ تے ستا اٹھ کے کوئی نہیں خوش ہویا، او بڑے ستے جگا کے ویکھیا اے، کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے، تے گھر مالک دا کدی وی چھڈدے نہیں، بڑی وار ترا کے ویکھیا اے۔ گھر مالک دا کدی وی چھڈدے نہیں، بڑی وار ترا کے ویکھیا اے۔ تے طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، بڑیاں چوریاں پا کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا اے، بڑیاں چوریاں پا کے ویکھیا اے۔ تے ڈنگ مارنوں سپ نہیں کدی رہندے، بڑیاں ددھ پیا کے ویکھیا اے۔ ڈنگ مارنوں سپ نہیں جے کدی رہندے، او بڑیاں ددھ پیا کے ویکھیا اے۔ تے بنا مطلبوں کوئی نہیں جے یار بندا، او بڑے یار بنا کے ویکھیا اے۔ بنا مطلب توں کوئی نہیں یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے۔ تے واہ واہ کر کے سارے گجر ٹر جاندے، بڑے گاؤن سنا کے ویکھیا اے۔ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے گاؤن سنا کے ویکھیا اے۔ تے مزہ کوئی نہیں رب دے ذکر ورگا، بڑے واجے وجا کے ویکھیا اے۔ تے مسجد آکھدے رب دا گھر ہوندا، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ مسجد آکھدے رب دا گھر ہوندا، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا، بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ ماشاءاللہ جی۔ مینوں بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ تے ویکھیا کی اے؟ قلب مومن دا رب دا گھر ہوندا۔ نحن اقرب الیہ من حبل الورید، توں مینوں کعبے چ لبھنا پیا، میں تے تیری شہ رگ توں قریب ہاں۔ رب نوں ویکھے تاں داتا حضور علی ہجویری ویکھے، بابا شاہ جمال نے ویکھے، بابا شیر شاہ نے ویکھے، مادھو لال حسین نے ویکھیا۔ قلب مومن دا رب دا گھر ہوندا اے۔ جنھے جنھے جھاتی پا کے ویکھیا اے، اوئے اوڑک چھڈنا ای جگ قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ میری حاضری مکمل جناب۔ ماشاءاللہ جی جناب۔ استاد سید رفاقت علی شاہ صاحب۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ جناب، داتا دے در تے، داتا دے آستانے تے حاضر ہوئے ہاں۔ میری تمام دوستاں دے بہت بہت شکر گزار ہاں میں انہاں دا کہ انہاں نے ساڈی بزم نوں، ساڈی محفل نوں عزت بخشی اور سنن واسطے بلایا۔ میں جناب، فرماندے نیں، سرکار فرماندے نیں، میں ویکھاں تے اوہ ویکھے نہیں، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے۔ ایہو جہے بھاگ ہون کد میرے، جے میں ویکھاں تے اوہ ویکھے۔ میری ازل توں قسمت ماڑی سئیو، میری قسمت وچ کئی میکھے۔ غلام فریدا بوہے یار دے مرساں، بھاویں ویکھے تے بھاویں نہ ویکھے۔ جناب ہدایت قصوری اک بڑا نام اے، تہاڈے سامنے صوفیانہ کلام پیش کرن گے۔ اس توں بعد ساڈے آخری فنکار جناب استاد عارف سلہری صاحب پیش کرن گے، فیر ساڈی حاضری مکمل۔ جناب ہدایت قصوری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گنہگارم، سیاہکارم، شفاعت یا رسول اللہ۔ خراب و خستہ و خوارم، شفاعت یا رسول اللہ۔ تو را ثانی نشد پیدا، نہ در دنیا نہ در عقبیٰ۔ تو ہی روزہ گیراں یکتا شفاعت یا رسول اللہ۔ تیری امداد نبیاں نوں، صدیقاں، غوثاں، ولیاں نوں، بوہے تے آن کھلیاں نوں شفاعت یا رسول اللہ۔ کروڑوں لوگ جاتے ہیں، بلاوا جن کو آتا ہے، ہمیں بھی ایسے لوگوں میں بلا لو یا رسول اللہ۔ قصوری را حضوری کن، دوائے درد دوری کن، دلم تاریک کہ نوری کن، شفاعت یا رسول اللہ، شفاعت یا رسول اللہ۔ میں بڑا مشکور ہاں جناب، ساڈے پنجاب اسپیشل دے بھائی اصغر صاحب، جنہاں نے اس چینل نوں بنایا اور دوستاں دی بڑی خدمت کردے نیں، ہر فنکار دا ایہہ کلام اپنے چینل تے دے رہے نیں۔ تے دوسرا ایہہ ساڈی اس محفل دے میزبان، میزبان محفل، ایہناں نے بڑی خوبصورت محفل سجائی۔ اللہ دے ولیاں دا، درویشاں دا کلام اسی لے کے حاضر ہاں۔ دعا ہے ساڈا رل مل بیٹھنا خالق کائنات اپنی بلند بارگاہ عالیہ قبول فرما کے ساڈے ساریاں دے واسطے ذریعہ نجات بنائے۔ اک دو رباعیاں میں حضور بلھے شاہ دیاں دوستاں دی گوش گزار کراں گا۔ حضور فرماندے نیں، اک دور اوہ سی جدوں دھی ماں نوں لٹدی سی۔ اج اوہ دور اے، لجپال فرماندے نیں، آپو اپنی پے گئی، ماں دھی نوں لٹ کے لے گئی۔ اج اوہ دور آ رہیا اے۔ تے سرکار نے بڑا خوبصورت جملہ آکھیا اے، اٹ کھڑکا دکڑ وجے تے تتا ہووے چلھا، آن فقیر تے کھا کھا جاون تے راضی ہووے بلھا۔ لجپال بلھا شاہ دا کلام میں اک دو رباعیاں دوستاں دی گوش گزار کراں گا۔ آپ فرماندے نیں، پڑھی نماز تے نیاز نہیں سکھیا، تیریاں کس کم پڑھیاں نمازاں۔ علم پڑھیا پر ادب نہیں سکھیا، تیریاں کس کم دتیاں آوازاں۔ تے نہ گھر ڈٹھا نہ گھر والا، تیریاں کس کم دتیاں نیازاں۔ بلھے شاہ پتہ اودوں لگیسی، تے جدوں چڑی پھسی ہتھ بازاں۔ اے بلھے شاہ پتہ اودوں لگسی، تے جدوں چڑی پھسی ہتھ بازاں۔ اک جان مکے ایویں کھان دھکے، تے تے پئے بوجھ دے پتھراں وڈیاں نوں۔ اک جان گنگا ایویں لین پنگا، تے پئے بوجھدے نیں پنجاں ککیاں نوں۔ اک دین بانگاں اچی مار چانگاں، تے جیویں مجھیں اڈیکدیاں کٹیاں نوں۔ بلھے شاہ رب اندریں وسدا، تے خبر نہیں عقل دیاں کچیاں نوں۔ بلھے شاہ رب اندریں وسدا، تے خبر نہیں عقل دیاں کچیاں نوں۔ ختم کرا دئیے۔ لو جی، اک شعر حضور بلھا شاہ، وارث شاہ رحمۃ اللہ علیہ دا پڑھ کے اسی اس محفل نوں اختتام تک پہنچاواں گے۔ ختم پاک ہووے گا، دعا ہووے گی۔ حضور دے کلام دے وچوں اک شعر میں دوستاں دی گوش گزار کرنا ہے۔ جس ویلے رانجھا جوگی بن کے ہیر دے ساہورے آیا تے صدا کیتی، اگوں سہتی آٹے دا روگ لیا کے اس کاسے پایا، کاسا زمین تے ڈگا، ٹٹ گیا۔ جوگی نے آکھیا، سہتی، ایہہ برا کیتا، ایہہ میرے مرشد دی نشانی سی۔ سہتی آکھدی، میں نہیں توڑیا، ایہدی تقدیر آ گئی، ساڈے کولوں توں قیمت لے لے ایہنوں۔ جوگی آکھدا، ایہہ گل نہیں۔ سہتی جواب دیندی اے۔ جی۔ جی، جی۔ اب بس میں اک شعر پڑھاں۔ 2 منٹ بعد فیر بیٹھے ہاں اسی، ماشاءاللہ۔ صرف تہاڈی مہربانی، 2 منٹ۔ سلام پڑھو جی۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھ سلام، شمع بزم ہدایت پہ لاکھ سلام۔